نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا صدق اللہ العظیم۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، اور فیصلہ کر لے ہے، حکم دے دیتا ہے تیرے رب نے، اللہ تعبدوا الا ایاہ، کہ تو خاص عبادت کرنی ہے میری، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور بوڑھے والدین دے نال نیکی کرنی۔ اللہ نے اپنی عبادت تو بعد اگر تذکرہ کیتا ہے تو بڑھے والدین دی خدمت دا کیتا ہے، یعنی دوسری طرح سمجھیے کہ اللہ نے اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کر دیتا ہے۔ روئے زمین تے سب تو بڑا گناہ شرک ہے، تے شرک تو بعد سب تو بڑا گناہ والدین دی نافرمانی۔ جس طرح مشرک تے جنت حرام ہے، اس طرح والدین دے گستاخ اور والدین دے بے ادب دے اتے بھی جنت حرام ہے۔ اگر وہ اپنے ماں باپ کو معافی نہیں مانگدا، والدین نہ صلح نہیں کردا، وہ ماں باپ دا گستاخ ہی دنیا تو مر جاندہ ہے، تو وہ قطعاً فیصلے تے کدی جنت چ نہیں جائے گا۔ اور پھر ایک جگہ تے والدین دے بارے چ نہیں اللہ نے کیا، قرآن دے اندر 5 مقامات نے جتھے اللہ نے اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے۔ پہلا مقام تے اے وے کہ پہلے عبادت بعد والدین دی خدمت، اور اگے کیا اما یبلغن عندک الکبر احدہما، انہاں دوہاں دے وچوں ایک بڑھاپے نو پہنچ جائے، او کلاہما، یا دوویں بڑھے ہو جان، فلا تقل لہما اف، انہاں نو اف بھی نہیں کہنا۔ عربی زبان دے اندر سب تو کم تر لفظ جڑا ہے نا عربی دے اندر، او لفظ اف ہے۔ ولا تنہرہما، تے انہاں نو ڈانٹنا بھی نہیں، ڈانٹی دا تے چھوٹے نو ہے، وڈیاں نو تے نہیں نا ڈانٹی دا، بولیے گوڈے چھوٹے چھڑ دے ہو، تھوڑا سستی جی پئی ہے۔ ولا تنہرہما، انہاں نو ڈانٹنا بھی نہیں، ڈانٹی دا چھوٹے نو ہے تے وڈے نے۔ او بھئی جدوں ماں باپ دوویں بڈھے ہو جان، انہاں دیاں عادات بچیاں والیاں ہو جاندیاں۔ جدوں تو بچہ سہ نا تے تیریاں عادتاں سامنے دیکھ کے ویکھ کے انہاں کدی تینوں نہیں سی ڈانٹیا، ہوں یہ بچے ہو گئے نے، ہوں انہوں تو نہیں ڈانٹنا،
گل دی سمجھ آ رہی جی کوئی؟ فلا تقل لہما اف، انہاں نوں اف نہیں کہنا، ڈانٹنا نہیں. انہاں دی اکھ چ اکھ پا کے گل کریں گا تاں بھی بے ادبی ہے. انہاں دے سامنے سنگ پھاڑ پھاڑ کے بولے گا پھر بھی بے ادبی ہے. انہاں دی گل دا رد کرے گا پھر بھی بے ادبی ہے. ماں باپ دے سامنے کھلو کے تو اچھی اچھی گفتگو کرے گا، یہ بھی بے ادبی دے زمرے چ. والدین دی عظمت اللہ پاک نے قرآن چ بہت زیادہ بیان کی تھی. ہن پہلا پارا ہے، پہلا مقام ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا. دوسرے مقام تے اللہ نے کی کیا؟ فرمایا وَإِذْ أَخَذْنَا. بھئی دی ایکو بند رکھنی ہے، کدھر گیا ہے؟ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ. آگے کیے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. بنی اسرائیل والیاں کولو اللہ نے بڑے وعدے لائے. انہاں وعدیاں دے اندر پہلا وعدہ ہے وے میرے تو علاوہ تساں کسے دی عبادت نہیں کرنی. تے دوجے نمبر تے گل اے وے کہ تساں اپنے بڑھے والدین دی خدمت کرنی ہے. بڑھے والدین نہ پیار کرنا ہے. آئیے ذرا غور کیجئے، ایتھے بھی پہلی گل عبادت دیئے، دوجی گل والدین دی خدمت دیئے. دو مقام ہو گئے. ہن تیسرا وَعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. عبادت اللہ دی کرو، او دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا. تے بڑھے والدین دی خدمت کرنی ہے، والدین نہ نیکی کرنی ہے. ہن چوتھا مقام ہے قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم، سونیا میں رب کہہ رہا ہے تعالو، انہوں کہو آ جاؤ. جیڑیاں چیزاں رب نے تھوڑے تے حرام کر دیتیاں نے او میں چیزاں تھوانو دسا. پہلی گل اے وے اللہ نے تھوڑے تے شرک حرام کر دیتا ہے. تے دوجی گل اے وے والدین دی نافرمانی اللہ نے تھوڑے تے حرام کر دیتی ہے. یہ چار مقام ہو گئے. تے پنجواں فرمایا انشکر لی والی والدیک، او میرے بندے میرا بھی شکر ادا کریا کر تے بڑھے والدین دا بھی شکر ادا کریا کر. ہن ذرا غور کیجئے، عبادت تے خدمت. خدمت والدین دی، عبادت کی دی رب دی. وَقَضَىٰ رَبُّكَ لفظ رب آیا نا. رب دا معنی کی ہوندا ہے؟ بولیے تو صحیح، پالن والا. جتھے جتھے مخلوق وس رہی ہے نا، او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب آندے نے. گل دی سمجھ آ رہی ہے؟ تے رب بھی کائنات دا ایک ہے تے اب بھی ایک ہے. کسے بندے نو پوچھو تیرا کنے ابے نے، وہ کہے گا ابا ایک ہی ہے. کیوں شیخ فاروق سے؟ ماشاءاللہ بڑے بڑے علماء انہاں واسطے یار کرسیاں حضرت تو ہڈانیاں سن، علماء تھلے بیٹھے نے. اچھا نہیں اللہ دا گھر ٹھیک ہے لیکن نہیں خطیب میں پھر تھلے ہی بہ جانا. اللہ تعالیٰ علماء دیاں زندگیاں دراز فرمائے، ساڈے قاری صاحبان علماء کرام. تو میں بات کر رہے ہیں کہ
ਕਿਸੇ ਨੂੰ ਵੀ ਪੁੱਛੋ ਸਿੱਖ ਹੈ ਯਹੂਦੀ ਹੈ ਈਸਾਈ ਹੈ ਉਹਨੂੰ ਪੁੱਛੋ ਤੇਰੇ ਅੱਬੇ ਕਿੰਨੇ ਨੇ ਕਹੇਗਾ ਅੱਬਾ ਇੱਕ ਹੀ ਹੈ ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ ਨਾ ਅੱਬ ਵੀ ਇੱਕ ਹੈ ਤੇ ਰੱਬ ਵੀ ਰੱਬ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਡਾਇਰੈਕਟ ਰਿਜ਼ਕ ਦੇ ਰਿਹਾ ਹੈ ਅੱਬ ਨੂੰ ਤੇ ਅੱਬ ਦੇ ਜ਼ਰੀਏ ਰਿਜ਼ਕ ਪਹੁੰਚ ਰਿਹਾ ਔਲਾਦ ਤੱਕ ਹੁਣ ਜਿਹਦੇ ਜ਼ਰੀਏ ਰਿਜ਼ਕ ਆਉਂਦਾ ਉਹਦੇ ਨਾਲ ਤੈਨੂੰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਦੂਜਾ ਅੱਬ ਵਾਰਾ ਨਹੀਂ ਖਾਂਦਾ ਤੇ ਜਿਹੜਾ ਤੈਨੂੰ ਸਾਰਾ ਕੁਝ ਡਾਇਰੈਕਟ ਦੇ ਰਿਹਾ ਉਹਦੇ ਨਾਲ ਕਈ ਰੱਬ ਬਣਾਈ ਫਿਰਦਾ ਉਹਦੇ ਨਾਲ ਕਈ ਤੂੰ ਦਾਤੇ ਬਣਾ ਲਏ ਨੇ ਕਈ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਬਣਾ ਲਏ ਨੇ ਕਈ ਗੰਜ ਬਖਸ਼ ਬਣਾ ਲਏ ਨੇ ਯਾਰ ਰੱਬਾਂ ਅਲਹਮਦੁਲਿल्लाह ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਆਲਿਮ ਦੀ ਜਮਾ ਉਲਾਮਾ ਹੈ ਤੇ ਆਲਮ ਦੀ ਜਮਾ ਆਲਮੀਨ ਹੈ ਹੁਣ ਜਹਾਨ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੰਨੇ ਕੁ ਨੇ ਲੇਕਿਨ ਸਾਰੇ ਜਹਾਨਾਂ ਨੂੰ ਪਾਲਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਅੱਲਾਹ ਪਾਕ ਬਣਾਈ ਏ ਸਾਂਝੀ ਹੋਰ ਸ਼ਰੀਕ ਨਾ ਸਾਨੀ ਕਾਈ ਏ ਮੁਰਗੀ ਦੇ ਵਿੱਚ ਆਂਡਾ ਨਾ ਰੋਸ਼ਨ ਦਾਨ ਉਸਦਾ ਰੋਜ਼ੀ ਪਿਆ ਦੇਂਦਾ ਇੱਕ ਨਗਰਾਨ ਉਸਦਾ ਕੀਤੀ ਡਾਈ ਫਿੱਟ ਤੇ ਰੱਖਿਆ ਸੱਚਾਏ ਬਾਹਰ ਨਿਕਲਿਆ ਚੂੰ ਚੂੰ ਕਰਦਾ ਬੱਚਾ ਏ ਬਿੱਲੀ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਮਾਂ ਵੱਲ ਭੱਜਦਾ ਨੱਸਦਾ ਏ ਆ ਗਿਆ ਦੁਸ਼ਮਨ ਮਾਂ ਨੂੰ ਦੱਸਦਾ ਏ ਸੱਜਣ ਦੁਸ਼ਮਨ ਦੀ ਇਹਨੂੰ ਕਿੰਨੇ ਗੱਲ ਸਮਝਾਈ ਏ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਅੱਲਾਹ ਪਾਕ ਬਣਾਈ ਏ ਆਂਡਾ ਵੇਖਿਆ ਜੀ ਆਂਡਾ ਆਂਡਿਓ ਬੋਲੋ ਸੇ ਆਂਡਾ ਆਂਡੇ 'ਚ ਕਿੰਨੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਨੇ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਦੋ ਇੱਕ ਸਫੈਦੀ ਤੇ ਇੱਕ ਜ਼ਰਦੀ ਸਮਝ ਆ ਰਹੀ ਇਹ ਅਲੱਗ ਅਲੱਗ ਨੇ ਨਾ ਆਂਡਾ ਲੋੜ ਹੁੰਦਾ ਹਿੱਲਿਆ ਲਾਇਆ ਫਿਰ ਹਿੱਲਿਆ ਛਾਪਰ 'ਚ ਪਾ ਕੇ ਆਂਦਾ ਫਿਰ ਹਿੱਲਿਆ ਉੱਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮੇਰੀ ਰਬੂਬੀਅਤ ਵੇਖ ਆਂਡਾ ਇੰਨਾ ਹਿੱਲਦਾ ਰਿਹਾ ਮੈਂ ਇਹਦੀ ਸਫੈਦੀ ਤੇ ਜ਼ਰਦੀ ਨੂੰ ਆਪਸ 'ਚ ਮਿਕਸ ਨਹੀਂ ਹੋਣ ਦਿੱਤਾ ਤੇ ਜਿਸ ਆਂਡੇ ਦੀ ਸਫੈਦੀ ਤੇ ਜ਼ਰਦੀ ਮਿਕਸ ਹੋ ਜਾਏ ਉਹਨੂੰ ਕੀ ਆਂਦੇ ਹੋ ਆਂਡਾ ਗੰਦਾ ਹੈ ਐਵੇਂ ਹੀ ਹੈ ਨਾ ਉਹਨੂੰ ਸੁੱਟਨੇ ਆ ਗੰਦੀ ਨਾਲੀ 'ਚ ਗੰਦੀ ਟੋਕਰੀ 'ਚ ਐਵੇਂ ਹੀ ਉੱਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਤੌਹੀਦ ਦੀ ਸਫੈਦੀ 'ਚ ਸ਼ਿਰਕ ਦੀ ਜ਼ਰਦੀ ਮਿਕਸ ਕਰਕੇ ਨਾ ਹੀ ਨਹੀਂ ਤੇ ਤੈਨੂੰ ਵੀ ਗੰਦਾ ਆਂਡਾ ਸਮਝ ਕੇ ਜਹੰਨਮ ਦੀ ਟੋਕਰੀ 'ਚ ਵਗਾ ਦਿਆਂਗਾ ਹੁਣ ਇਹ ਹੀ ਆਂਡਾ ਮੁਰਗੀ ਥੱਲੇ ਆਉਂਦਾ ਦੇਸੀ ਆਂਡੇ ਦੀ ਗੱਲ ਹੈ ਵਲੈਤੀ ਦੀ ਨਹੀਂ ਆ ਜਿਹੜਾ 40 ਦਿਨਾਂ ਹੀ ਤਿਆਰ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਮੌਲਵੀ ਖਾ ਲੇ 20 ਦਿਨਾਂ ਹੀ ਤਿਆਰ ਬਹਰਹਾਲ ਇਹ ਆਂਡੇ ਦੀ ਜਿਹੜੀ ਸਫੈਦੀ ਹੈ ਨਾ ਇਹਦਾ ਚੂਜ਼ਾ ਬਣਦਾ ਹੈ ਹਜ਼ਰਤ ਤੇ ਜਿਹੜੀ ਅੰਦਰ ਜ਼ਰਦੀ ਹੈ ਨਾ ਅੱਲਾਹ ਆਂਡੇ ਦੇ ਅੰਦਰ ਉਸ ਚੂਜ਼ੇ ਦੀ ਖੁਰਾਕ ਬਣਾ ਦਿੰਦੇ ਨੇ ਇਹਨੂੰ ਰੱਬ ਆਂਦੇ ਸਮਝ ਆ ਰਹੀ ਜਿਹੜੀ ਜ਼ਰਦੀ ਹੈ ਉਹ ਚੂਜ਼ੇ ਦੀ ਖੁਰਾਕ ਬਣਦੀ ਹੈ ਸਫੈਦੀ ਦਾ ਚੂਜ਼ਾ ਬਣਦਾ ਤੇ ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਨੇ ਬਾਹਰ ਆ ਫਿਰ ਬੂਆ ਕੋਨੀ ਰੋਸ਼ਨਦਾਨ ਕੋਨੀ ਕੋਈ ਕਿਸੇ ਕਿਸਮ ਦਾ ਅੱਲਾਹ ਨੇ ਤੈਨੂੰ ਛੈਣੀ ਦਿੱਤੀ ਇਹਨੂੰ ਅੰਦਰੋਂ ਮਾਰ ਸੂ ਉਹ ਅੰਦਰੋਂ ਠੂੰਗਾ ਮਾਰਦਾ ਤੇ ਛਿੱਲੜ ਟੁੱਟਦੀ ਇਹ ਚੂਜ਼ਾ ਬਾਹਰ ਆ ਗਿਆ ਫਿਰ ਇਹ ਚੌਥੀ ਦੇ ਕਿਸੇ ਸਕੂਲ 'ਚ ਨਹੀਂ ਪੜ੍ਹਿਆ ਨਾ ਕਿਸੇ ਹਾਈ ਸਕੂਲ 'ਚ ਇਹਨੇ ਤਲੀਮ ਹਾਸਲ ਬਿੱਲੀ ਨੂੰ ਵੇਂਦਾ ਭੱਜ ਕੇ ਮਾਂ ਦੇ ਪਰਾਂ 'ਚ ਲੁਕ ਜਾਂਦਾ ਹੈ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਆਂਡੇ ਦੀ ਸਫੈਦੀ ਤੇ ਜ਼ਰਦੀ ਨੂੰ ਮਿਕਸ ਨਹੀਂ ਹੋਣ ਦਿੱਤਾ ਉਹ ਕੌਣ ਹੈ ਜਿਹਨੇ ਸਫੈਦੀ ਦਾ ਚੂਜ਼ਾ ਬਣਾਇਆ ਤੇ ਜ਼ਰਦੀ ਨੂੰ ਉਹਦੀ ਖੁਰਾਕ ਬਣਾਇਆ ਕੌਣ ਹੈ ਜਿਹਨੇ ਠੂੰਗੇ ਮਾਰਨ ਦੀਆਂ ਜਾਂਚਾਂ ਦਸੀਆਂ ਨੇ ਉਹ ਕਿਹੜੀ ਜ਼ਾਤ ਹੈ ਜਿਹਨੇ ਨੂੰ ਸੱਜਣ ਤੇ ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਤਮੀਜ਼ ਦਿੱਤੀ ਹੈ ਉਹ ਜੇ ਅਲਹਮਦੁਲਿल्लाह ਰੱਬਿਲ ਵਕਜ਼ਾ ਰੱਬੁਕਾ ਅੱਲਾ ਤਾਬੁਦੂ ਅਗਲੀ ਗੱਲ ਵੀ ਹੁਣ ਸੁਣਨ ਵਾਲੀ ਹੈ ਮਾਂ ਦੇ ਪੇਟ ਦੀ ਪੈਕਿੰਗ ਕੁੱਪ ਹਨੇਰੇ ਨੇ ਕਿਵੇਂ ਜੋੜ ਪੇ ਜੁੜਦੇ ਸੋਹਣੇ ਬੰਦਿਆ ਤੇਰੇ ਨੇ ਕਾਰੀਗਰ ਕਿਵੇਂ ਗੋਸ਼ਤ ਹੱਡੀਆਂ ਜੋੜਦਾ ਏ ਬੰਦ ਕਮਰੇ ਦੇ ਵਿੱਚ ਮਟੀਰੀਅਲ ਲੋੜਦਾ ਏ ਵਲਕਦ ਖਲਕਨਲ ਇਨਸਾਨ ਮਿਨ ਸੁਲਾਲਤਿਨ ਮਿਨ ਤੀਨ ਸੁම්ਮਾ ਜਅਲਨਾਹੂ ਨੁਤਫਤਨ ਫੀ ਕਰਾਰਿਨ ਮਕੀਨ ਸੁම්ਮਾ ਖਲਕਨਨ ਨੁਤਫਤ अलकतन फ़खलकनल अलकत मुज़ग़तन फ़खलकनल मुज़ग़त इज़ामन फ़कसौनल इज़ाम लहमा
ثم انشأناه خلقا آخر فتبارک اللہ احسن الخالقین. اللہ ترجمہ کیے دا ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے پیشاں مار خچاتی ویخ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے. ہن جٹکی گل بھی ہو جائے. چل ہن ذرا ویخ مجھاں گاواں نوں گوبر پیشاب خون تے اونا تھاواں نوں خون پیشاب دیاں اندر نہراں نے کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تاراں نے. ایویں ہی ہے ہرے چٹالا ہرا تے دودھ چٹا تھن کالے تے دودھ بولو کنے دیتا ہے اللہ نے. تھلے کٹا چھاڑنے آنا 2 منہ مارے انہیں پورا دودھ ہوانے چلا دیتا ہے کٹے واسطے تھوڑے واسطے نہیں. کہاں ویکھیا ہوانا پر گیا ہے انہاں کٹے نو منہ تو پھڑ کے کھچ کے نا تے جا کے مجھ دے اگے بند دیتا ہے. اون چوم دیئے نالے چٹ دیئے نالے آندیے پتر چوپ کر ساڑھے نہ ہمیں ہونی. انہیں گسے نہ پیشانو آنے آنکھاں پر تاکہ ویکھیا میرا کالا تے میرے اگے بیٹھا ہے پیچھے چٹا کون بہ گیا. انہیں تھڑ پھڑیا ماری تاروں نے منہ پرا کر لیا ہے. وہ تو آواز آئی تھوڑے ماں پترہ نہ ہوئی زیادتی ہے پر پوچھل بھی نہیں ہلانی تے لات بھی نہیں ہلانی. تے ہوانہ دودھ نہ پھول لے یہ تون لگا ہے. تے اللہ نے میری قدرت ایتھے بھی ویکھنا اینو رب باندے نے اے ربوبیت ہوانہ دودھ نہ پھول لے یہ دے جی پریشر بھی بڑا ہے. تھلے میں 4 بوتلاں فٹ کیتیاں نے انہاں بوتلاں دا منہ اٹھائیں تھلے میں ٹکن بھی کو نہیں لایا تے میری ربوبیت وے میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگن نہیں ہو دیتا. ایک اشفاق نے کیمرہ فٹ کیتا ہے نا اتوں فٹے لگا چون من بین فرس و دم لبنا خالصا شائغا للشاربین. ایک پاسے گوبر دی نالی پیشاب دی نالی خون دی نالی انہاں دے درمیان چ ایک دودھ دی نالی ہے. اللہ آندے نے میری ربوبیت ویکھ اینو رب آندے نہیں میں کدی دودھ چ گوبر مکس نہیں ہون دیتا کدی پانی دا قطرہ پیشاب دا قطرہ مکس نہیں ہون دیتا خون دا قطرہ مکس نہیں ہون دیتا. لبنن خالصن خالص دودھ میں دینا تے سبیلا غیر اللہ دینا دیاں لانڈے ہیں. اوے خالص دودھ میں دینا تے کھیراں غیر اللہ دینا دیاں پکا کے ونڈنے پیا. لبنن خالصن خالص ہوئیے جڑا مجھ دے تھنا جو ڈریکٹ نکلے ہے یہ دے اندر مسجد دیاں ٹوٹیاں دا پانی پا خالص نہیں یہ دے اندر زمزم پا دے خالص نہیں. خالص دودھ ہوئیے جڑا مجھ دے تھنا جو ڈریکٹ نکلے ہے تے دین خالص ہوئیے جڑا محمد دی زبان نبوت جو ڈریکٹ نکلے ہے. باقی سب ندین ہے بولتے ہیں اس طرح ہی ہے نا. میرے بھائیو پٹھیاں دے وچ دودھ مشینہ لگیاں نے کالے تھنا وچوں ویکھو تاراں بگیاں نے دودھ وچ دہی تے دہی وچ تھندا اے مر جانے مر جانا ہی مالک زندہ اے. ٹڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے مرگی دے وچ آنڈے رکھے ہوئے نے کتے بندا پیا بندہ کتے بندا پیا پرندہ اے مر جانا ہی مالک اے جے رب وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا اگے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. ہوں یہ عمل کیڈا اچھا ہے والدین دی خدمت انہاں واسطے دعا کوئی نبی ایسا ہے جڑا یہ تو خالی ہوئے
آدم ثانی حضرت نوح علیہ السلام نے جو کہ کہہ رہے ہیں آندے نے رب اغفر لی ولی والدیہ وَلِمَنْ دَخَلَ بَيْتِيَ مُؤْمِنًا وَلِلْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ وَلَا تَزِدِ الظَّالِمِينَ إِلَّا تَبَارًا. نبی نوح علیہ السلام یہاں نے اللہ میرے والدین نو معاف کر دے. حضرت ابراہیم علیہ السلام دا والد بت گھڑ گھڑ کے ویچد ہے. ماں دا نام امیل ہے. ماں بڑی نیک ہے. حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں بڑیاں کی تھیاں. او پنڈ والے ہو چوتھی والے ہو مکہ او شہر ہے جدے واسطے خلیل نے دعاواں کی تھیاں نے تے مدینہ او شہر ہے جدے واسطے رب دے حبیب نے دعاواں کی تھیاں نے. دعاواں دے اندر ایک دعا بھی ہے ربنا اغفر لی ولی والدیہ وَلِلْمُؤْمِنِينَ يَوْمَ يَقُومُ الْحِسَابِ. یہ ساڑی نماز دا حصہ ہے دعا. انہیں تھے حدیث بھی سن لو نالی جگہ دے پیر فرماندے نے جدو بندہ اپنی نماز دے اندر دعا پڑھ ہے اللہ اس بندے دے ماں باپ دا ایک درجہ جنت چ بلند کر دیندے نے. وہ درجہ کڈا کما بین السماء والارض جنہ زمین اسمان دا درمیانہ خلا ہے ایڈا وڈا جنت دا درجہ ہے. تو 5 دفعہ روزانہ آنا ہے ربنا اغفر لی ولی والدیہ اللہ تیرے ماں باپ دے 5 درجے جنت چ بلند کر دیندے نے. پر مسئلہ ہے کہ باپ نے اولاد نو مسجد دا دروازہ وکھایا ہوئے تو پھر بول دے نہیں. سویرے فجر لے ابیری ستے ہون تے اولاد مسیتے آن کے نماز پڑھے ورکہ ہی پاڑ چھڑو. خاص کر کے اس دور جنہ ساری رات نیٹ چلانا ہے تے 2-3 بجنے نے تو پھر سو جانا ہے تے نماز لے کنے اٹھنا. ہون تے عموماً ساڑی یہ روٹین ہی بن گئی ہے نا کہ ساری رات جاگنا نماز ٹائم سونا. ایک بندے نے گل سنائی مسجد دے سامنے ایک گھر بالکل سامنے ساری رات وہ جاگتے سن تو جدو اذان دا ٹائم ہوندا وہ سو جاندے ہن مسیتے نماز نہیں پڑھنے واسطے. جیڑا باپ اپنی اولاد نو انگل تو پکڑ کے مسجد نہیں نہ واڑ کے جائے گا وہ ورکا پاڑ چھڑے میرے مرن تو بعد اولاد مسیتے آئے گی. بنیادی بات ہے باپ سویرے با جماعت نماز پڑھے یہ کدی ہو ہی نہیں سکتا بچے جماعت نہ نماز نہ پڑھ. جدو بابے دا ڈنڈا قائم ہوئے سختی ہوئے ہر معاملات کمپرومائز ہے بھئی پتر نماز کوئی کمپرومائز نہیں. ہن اولاد دعا کرے گی جے اولاد نو دین پڑھاواں گے قرآن دے حافظ بناواں گے. باپ دنیا تو جائے پتر خود جنازہ پڑھائے تو منو دسو اس باپ نو اللہ نے معاف نہیں کرنا. تفسیر کبیر امام رازی دیے حسن درجے دی روایت ہے. حضرت عیسیٰ علیہ السلام قبرستان چو گزر رہے نے ویکھا قبر چو آگے شولے مار رہی. اللہ یہ آنکھ میری آگ جڑی ہے میری آنکھ نے آئی تک نہیں ویکھی. فرمایا واپسی آؤ واپسی آئے قبر دی نار گلزار بن گئی. اللہ جاندیاں نار آؤندیاں گلزار ہے. یہ کی گل فرمایا جدو یہ مریا سی نا میں یہ نہیں دسنا گناہ کیڑا کرتا ہے وہ نہیں دسنا. عیسیٰ جدو یہ فوت ہویا نا یہ مرن تو بعد بچہ پیدا ہویا ہے. آج یہ بچے نے بسم اللہ پڑھی ہے یہ بسم اللہ پڑھن دی وجہ تو میں دی قبر دی نار نو گلزار بنا چھڑے. جے بچہ بسم اللہ پڑھے تو پیو دی قبر ٹھنڈی ہو جائے تو جے بچہ حافظ قرآن بن جائے. بولیے حافظ عبد المنان وزیر آبادی محدث پنجاب رحمت اللہ علیہ اکھاں تو نبینے نے باپ نے نبینہ سمجھ کی داخل کروایا نا. چلو کہ 2-4 صورتیں یاد کر لے گا نماز پڑھا لے گا معذور آدمی. ہن باپ دی جانے بلائے نے قرآن مسلم بخاری ابو داؤد ترمذی ابن ماجہ ساری سیاستہ دا ہی حافظ بن جانا. تو پھر اگو شگرد کون سید داؤد غزنوی مولانا اسماعیل سلفی حافظ محمد گوندلوی یہ شگیرت سن حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ. تو دنیا تو باپ فوت ہویا ہے خواب تے باپ ملے ہے پتر عبد المنان دنیا کی قرآن تو پڑھنا جنت چ درجے میرے ودن ڈے نے. جدو اولاد قرآن پڑھے تو پھر باپ دے درجے کیوں نہیں جنت چ ودن. بولیے میں اپنے گھر دی گل سنانا. میرے ابا جی فوت ہوئے نا میں انہوں دا جنازہ پڑھایا
शहर भी पढ़ाया, पिंड भी पढ़ाया, बहुत सारे उलामा है, जिन्ने मारूफ खुताबा उलामा शयूखुल हदीस तुलाबा सब पहुँचे। मेरी वाइफ फौत हो गई, अल्लाह उहदी कबर ते करोड़ा रहमत नाज़िल। वो तहज्जुद पढ़ के लम्मी पई ना, तो अब्बा जी नूं वेंदी है, अब्बा जी घर आए ने, सोने का घोड़ा है परां वाला, उहदे ते सवार ने, ते आंदी अब्बा जी ये घोड़ा कित्थों लिया जे, बड़ा खूबसूरत घोड़ा है, ये सोने का घोड़ा तुसीं कित्थों लै आंदा? फरमाया ये हाफिज ने लै के दिता है मैनू हाफिज साहब आंदे होंदे। वो कहन लगी अब्बा जी सरवर ने नहीं लै के दिता, छोटा भाई नहीं नहीं पुत्र वो नमाज नहीं ठीक तरह पढ़ता, ये हाफिज ने लै के दिता है। मुराद की है कि मैनू दीन पढ़ाया, मैं दीन बयान करना, उन्होंने वास्ते दुआवां करना, ये दुआवां ही उन्होंने बख्शिश का सबब बनदियां ने। नहीं तो डॉक्टर एक MBBS दुनिया तो मरिया दोस्त सी, ਉਹਦਾ बेटा भी MBBS है, बाप की मैयत पई है, बेटा आंदा अब्बा दुनिया दी डिग्रियां दे के टुर गया, जनाजे की दुआ याद नहीं कराई। दसो जिस औलाद नूं तुसीं इंजीनियर बनाते हो, साइंसदान बनाते हो, वकील बनाते हो, बोलते नहीं डॉक्टर बनाते हो, यार उन्होंने जनाजे की दुआ भी ना आए तो तेरे लखा लगे किस खाते च गए? फिर वो नहीं चंगे जेडे चटाइयां ते बह के कुरान याद करते हैं तो कुरान के हाफिज बनते हैं, जिन्हों के कख भी नहीं लाता, कुछ भी नहीं लग्या, तो तेरे मरण तो बाद तेरी मैयत अगे पई है तो रो रो के दुआ करते हैं, मैनू 10 कायनात दीयां डिग्रियां एक पल्ले च रख दे, रब्बा नाग फिर ली एक पल्ले च रख। बोलते नहीं असी तो नफरत पाई है ना भी मौलवी बनाना ही नहीं बच्चे नूं, छड्डो मौलवी बना के भुखा मारना, मौलवी नहीं बनाना चाहिए। मौलवी की कोई कदर है? वाकया तो नहीं, कोई कदर नहीं। कदों तुसीं कदर करते हो? उलमा की कदर खत्म हो गई। साडे अहले हदीस के अंदर बेअदब बहुत ज़्यादा ने। मैं परसों चौथ एक जलसे तो नहीं जा सकिया, जड़ा वाले उन्हें तारीख लई 2 महीने मेरे ना कोई उन्हें राबता नहीं किया, मैं तारीख अगे बावलपुर दे छड़ी, मेरे को नंबर भी नहीं सी आया उन्होंने, मैं जलसे तो नहीं गया। यकीन करो 6 फोन ने जिन्हों तो उन्होंने मैनू चिट्टियां गालां कढ़ियां ने, बिल्कुल सीधियां। ए अदब है साडा, जिहड़े दिन रात सड़कों ते धक्के खाने आ ना, नरम ते गरम बिस्तर ते सौन ते साडा भी दिल करदा है। मैं अपनी सक्की सस का जनाजा नहीं पढ़ सकिया, सक्के ताए का, सक्की ताई का मैं जनाजा नहीं पढ़ सकिया, सक्के मामू का जनाजा नहीं पढ़ा सकिया। इस तो अगे होर की? सिर्फ इन्हां प्रोग्रामां की वजह तो। लेकिन साडी यह पिछों कदर है, जिन्हां दीयां तकरीरां सुन के लखां लोग हदीस हो रहे हैं, जिहड़े तुहाडे मसलक के पासबान ने, वकील ने। अगर 10 दफ़ा एक जलसे ते गए हैं तो एक दफ़ा नहीं जाया गया, वो 10 दफ़ा याद नहीं करना, वो एक दफ़ा नूं सामने रख के ना माँ छड़नी है ना भैन छड़नी है। यह हालात ने साडी जमात अहले हदीस से। और हज़रत अल्लामा प्रोफैसर अब्दुल रज़ाक साजिद साहब, तुहानूं पता है वो बावलपुर नहीं जा सके, बीमार सन, तो उन्होंने भी चिट्ठियां लंघियां, गालां कढ़ियां। उन्होंने उदन का सारे जलसे ही छड़ दिते ने। उन्हें कहा जे तबलीग तो बाद मिलना है, फिर रहन दो, मैं घर च ही बहना, किसी जलसे तो नहीं हो जा रहे। मेरे भाईओ, असी तुहाडे नाल कोई पैसे मुक के नहीं आउंदे, या सानू इन्ने दिओ तो फिर जाना है। बैठे ने हसन सल्फी साहब, कितनी दफ़ा तुहाडे पिंड च मैं आया, लेकिन जिन्ने तुसी पैसे देंदे हो ना सानू, साडा पेट्रोल भी पूरा नहीं हुंदा। ये सिर्फ अल्लाह की रज़ा की खातर तमाम उलमा मसलक अहले हदीस, और मसलक अहले हदीस फैलिया ही तबलीग की वजह तो है। जरा पिछे 20 साल जाओ ना, तुहानू को अपनियां मसीतां ही नमाज नहीं सी पढ़न देंदा, तो जिथे 5 मसीतां सन उत्थे हुण 10 ने। उहदी वजह की है? ए दरूस, ए खुतबात, ए दावत तो तबलीग, सब तो सस्ती तबलीग अहले हदीस की है, सब तो सस्ती। दूसरे पासे जाओ, उन्होंने नाथ खां 1.5 2 2.5 लाख नाथ खां मौके आउंदे ने, स्टेज ते जिहड़े सुटे जांदे ने वो वखरे ने। जाकर शियां दा 1 घंटे का 4.5 लाख रुपया इस मुहर्रम च लिया कि जाकर ने। तुसी दसो ना असी किन्नी को खिदमत करने। इस वास्ते मेरे भाईओ, उलमा दे कदरदान बनो। हज़रत मौलाना अब्दुल्ला नासिर रहमानी हाफिज़हुल्लाह फरमाते होंदे ने, आलिम दा गोश्त बड़ा कड़वा है। एक बंदा आलिम की तोहीन करके कहे मैं दुनिया च सुखी रह जाऊंगा, वर्का ही पाड़ छड़े। लेकिन मैं कल बड़ा रोया,
بہت زیادہ. لیکن وہی وجہ ہے وے رون اس بات دا ہوندا ہے، نہ دن سکون ہے نہ رات. بچے کتے نے، بیوی میری فوت ہوئی ہے، میں گھر نہیں سا، ادو بھی حویلی رکھے سا میں پروگرام تے. وہ میرے پتر لئی پھرے نے انہوں ہسپتالوں دے وچ، کدی کتے کدی کتے. میں ہوندا گھر ہو سکتا ہے کتے اچھی جگہ تے میں لے جانا، لیکن نہیں اس طرح کرنا چاہیے. علماء دی قدر، احترام، ادب ساڈے دل چ آ گیا. خدا دی قسم کھا کے کہنا مسلک اہل حدیث دے لوگ ولی نے. جس طرح ساڈا مسلک پاسے دا سونا ہے نا، اس طرح علماء دی قدر احترام بھی اپنے دلان دے اندر بٹھائیے اور انہاں علماء دی قدر کرو. نہیں پہنچیا گیا بھی انسان نے، انہاں دے بھی رشتہ دار نے، کوئی مرن ہے، کوئی جیون ہے، کوئی خوشی ہے، کوئی غمی ہے، کوئی بیماری ہے. یہ کوئی فرشتے نہیں جڑے آسمان تو اترے نے جنہاں نو کوئی بیماری آوندی نہیں، کوئی پریشانی ہے ہی نہیں، نہ انہاں دا کوئی رشتہ دار. تو بہرحال میں وہ بائی دی وے بات آ گئی. میں بات کر رہا ربنا اغفر لی ولی والدیہ. یہ بڑا ہی اچا اور سچا عمل ہے. جنہیں نمازی احباب بیٹھے ہو یہ دعا نماز سے پڑھیا کرو. اگر پڑھ دے ہو پکے ہو جاؤ، نہیں پڑھ دے نو شروع کرو. اس دعا دی وجہ تو اللہ تھوڑے ماں باپ نو قیامت دے دن جنت درجات دے گا. اور نمبر 3، حضرت سلیمان علیہ السلام بارش منگن واسطے نکل دے نے تے کیڑیاں دی وادی دے اندر پہنچے. فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ. اللہ میں نبی سلیمان کیویں تیرا شکر ادا کراں جڑی نعمت تو میرے تے کیتی ہے تے میرے والدین تے کیتی ہے. ویکھو انہاں بھی اپنی دعا چ والدین نو نہیں کڈیا. حضرت یحییٰ علیہ السلام دے متعلق ہوندا ہے وَبَرًّا بِوَالِدَیْهِ وَلَمْ يَكُنْ جَبَّارًا عَصِیًّا. حضرت یحییٰ علیہ السلام بر دا معنی کی ہے نیکی. محدثین نے باب ہی بنے ہیں باب بر الوالدین. کیوں جی بار باب بنے. ایک صحابی نے پوچھا اللہ رسول سب تو افضل عمل کیڑا ہے؟ فرمایا الصلاۃ لوقتہا. ثم ای؟ فرمایا وبر الوالدین. نماز تو بعد روئے زمین تے سب تو اچا عمل وہ والدین نے نیکی کرنا ہے. نماز تو بعد اگے صحیح ترغیب و ترہیب دی ایک روایت سنو. باب حقوق الوالدین بنے ہیں. علامہ اپنا عبداللہ بن باز اور دیگر شیوخ نے صحیح ترغیب و ترہیب علامہ البانی دیو دی گل کر رہے ہیں. انہاں حدیث آندی ہے کہ جڑا والدین دا گستاخ ہے نا اللہ نو او دی کسے نیکی دی لوڑ ہی کوئی نہیں. والدین دے گستاخ دی کوئی عبادت اللہ دی عدالت چ قابل قبول نہیں. اگر تیرا باپ زمین تے ناراض ہے نا تے عرش تے تیرا رب بھی ناراض ہے، کیونکہ باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے. ساڈے کئی علماء نے نا انہاں ماں دی عظمت بیان کر کر کے ماں ہی کر کر کے پیو نو کو پوچھ دے ہی نہیں. او بھئی ماں دے قدمہ تھلے جنت ہے، اس جنت دا دروازہ بھی تے دسو نا کون ہے؟ الوالد اوسط ابواب الجنہ. وہ دروازہ ہوئے گا تے جنت چ وڑے گا کہ جنت دا طواف کرنا ہی ہوتے بول دے نہیں. صرف ماں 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 ہی کری جاندے ہو. ماں دا ادب کرنا چاہیے. لیکن روئے زمین تے دنیا چ کوئی حدیث نہیں جدے چاہیا کہ ماں دعا کرے تے اللہ رد نہیں کر دے. یہ حدیث ضرور ہے کہ باپ اولاد دے حق چ دعا کرے تے اللہ رد نہیں کر دے. بڑھا باپ پاویں سکھ ہوئے یہودی ہوئے عیسائی ہوئے وہ باپ ہے، اللہ او دی دعا بھی رد نہیں کر دے. ذرا غور تے کرو. باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے. اگر باپ ناراض ہے عرش تے رب ناراض ہے تے جدے تے باپ ناراض ہے دی کوئی عبادت قابل قبول نہیں. نبی علیہ السلام نے فرمایا نا 3 بندے ایسے نے جنہاں دے جنتی ہون چ شک ہی نہیں. وہ کیڑے نے؟ فرمایا پہلا او نوجوان جدی قبر دے کنارے تے کھلو کے او دا باپ کہہ دے اللہ میں دے تے راضی ہوں.
दूजी वो औरत जिदा खामद उहदे किनारे ते खलो के कहे अल्लाह मैं इहदे ते राजी हाँ, फरमाया उस औरत दे भी जन्नती होने च शक कोई। तीजा वो नौकर गुलाम खादम ओदी कबर दे किनारे ते ओदा मालिक खलो के कहे अल्लाह मैं इहदे ते राजी हाँ, फरमाया वो भी जन्नती है। जरा गौर करो नौजवानों, ए फोहश ड्रामे वेख के मजाक वाले उन्हें किसी की मां छड़ते हैं ना भैन छड़ते हैं, उस तरह ही असी अपने माँ बाप ना बोलने। सब तो बड़ी अयारी अयैशी तो इन्हें बनाई है। क्या नौजवान तबका ड्रामे वेंदा है, ओदी मां भी नहीं छड़ता, ओदा भैन भी नहीं छड़ता, सारा कुछ पुनी जाते हैं। ये फिर ड्रामे वेख के एक दूसरे ना मजाक करते हैं, मावां नू मजाक, बापा नू मजाक। मेरे भाईओ नहीं, वालदैन दुनिया की बहुत अजीम हस्ती है। वालदैन की खिदमत करके अगर दुआवां लईयां होण ते माँ बाप टुर भी जाए तो वालद दियां दुआवां पूरी जिंदगी उस इंसान दे नाल रहिंदियां। ये गल याद रखो। शेखुल कुरान मौलाना मुहम्मद हुसैन शेखूपुरी रहमतुल्लाह अलैह, नाम सुनिया ना? तवज्जो है जी, तवज्जो है, तवज्जो बोलिए। मौलाना मुहम्मद हुसैन शेखूपुरी खतीबे पाकिस्तान सन। 85 साल की उम्र तक कारी हज़ार साहब उन्होंने जवाल नहीं आया, बुढ़ापे च भी। क्यों नहीं आया पता जी? जो पाकिस्तान ते हिंदुस्तान अलग होया ना, इंडिया दे विचों अपने बाप नू अपने कंधियां ते चुक के पाकिस्तान ले आए सन, और फिर काने वाला नाल डेरा है, उतों चुकना ते पैदल शेखूपुरे शहर च जुमा पढ़ाना, फिर अपने बाप नू अपने तंगाड़ियां मोढियां ते चुकना ते वापस लियाना। ते बाप की आंदा ही, मुहम्मद हुसैन तू मैनू अपने कंधियां ते चुकिया, अल्लाह तेनू जहाज़ां ते चुकी फिरे। अल्लाह, कितनी बड़ी बात है। बुढ़े वालदैन की खिदमत इबादत समझ के करो। मैं अपने बाप की खिदमत की थी ते मेरे बाप ने मैनू इन्नियां दुआवां दित्तियां ने, मैं कभी सोच भी नहीं है सकता कि इन्ना अरूज देगा अल्लाह, दुनिया की हर नेमत ना माला माल करेगा। ते अल्लाह पुत्र तेरे को दीन का काम ले, अल्लाह तेरी मदद फरमाए। तो मदद फिर इन्नी को ने कर दी है कि पता ही नहीं, अल्लाह ने एडा वड्डा मरकज लाहौर के अंदर बनवा छड़िया। 4 लेंटर मैं अलहमदुलिल्लाह पाए ने 35-35 मरले दे, और हैरान हो जाओ ਉਹਦੇ अंदर ਜਿਹੜਾ एसी प्लांट असी लवा रहे हो 3 करोड़ 13 ਲੱਖ ਦਾ सिर्फ एसी प्लांट ही है डाइकन कंपनी का। और हुण तक मेरा एसी तो इलावा 10 करोड़ रुपया लग गया। मैं वल्ला मिंबर ते बैठा किसी अमीर आदमी के दरवाजे ते मैं चंदा लैन नहीं गया, ना मैं किसी जुमे च, ना मैं किसी दरस च कदी ऐलान किया। ਉਹਦੀ वजह है बैग ते मेरे वालदैन दियां दुआवां सन। माँ बाप दुनिया तो चला भी गया है, लेकिन माँ बाप की खिदमत करो। आओ हदीस और सुनो, जग्गां दे पीर फरमांदे ने जेड़ा वालदैन दा खिदमत गुजार है अल्लाह ओदी दुआ रद्द भी नहीं करदे। वो मुस्तजाबुद्दावात, मुस्तजाबुद्दावात। मैं अपनी गल करना, नमाजे तहज्जुद ना अल्लाह नू बड़ा प्यार है, लाडली नमाज अल्लाह दे हाँ नमाजे तहज्जुद है। चलो पूरी नहीं ना 11 रकतां पढ़ी जाती, 2 रकतां ही पढ़ लो। 2 रकतां दे अंदर इन्नी ताकत है, ध्यान ना सुन लो, इन्नी एटम बम च भी ताकत नहीं। और फिर नबी अलैहिस्सलाम ने फरमाया, सही बुखारी की रिवायत है कि 11 ऐतां जिहड़ा बंदा 2 रकतां च पढ़दा है, फलक दियां 5 ऐतां ने, नास दियां 6 ने, पहली च फलक पढ़ लो, दूजी च नास पढ़ लो। फरमाया क़यामत का दिन होएगा, ये 2 रकतां पढ़ने वाला मेरी अदालत चाहेगा, मैं इनू गाफला चो नहीं उठावांगा, इनू तहज्जुद गुजारा चो उठावांगा। ये कोई छोटी गल नहीं। और कमरा बंद होए, नेरी को भरात होए, बिल्कुल सन्नाटा छाया होए, फिर 2 रकतां पढ़ के जरा मैनू फोन तो करके दसी मजा कितना है। कभी रब अगे रो के वेखते सही। मैं मिंबर ते बैठा, मैं जेड़ी दुआ की थी अज तक मेरी दुआ को रद्द नहीं हुई। जिदन मैं मरकज शुरू किया, मैं 32 टन सरिया आंदा, मैं क्या अल्लाह हुण सरिया ही है, ये तेरा मरकज है, बाप की फैक्ट्री नहीं लगा बनान, ते काम बंद नहीं होना चाहिए।
تو میری وائف جی فوت ہو گئی ہے نا وہ بڑی توکل اللہ والی سی کہنے لگی آپ صاحب میں تھوڑے نال ایک گل کرنی ہے تھی غصہ تو نہیں کرو میں نہیں کسی امیر آدمی کے دروازے تے تو ہم مسجد واسطے پیسے نہیں لین جانا تو میں بڑھنا کیویں فرمایا جہاں گھر بندے وہ آپ ہی کلے گا پھر دعا کیتی اللہ کام بند نہ ہوئے اج سال ہو گیا کام شروع ہوئے کام اج تک بند نہیں ہویا اور ایڈا کو وی آئی پی طریقے نہ اللہ کام کروا رہا نا میری عقل ہی اتنے ختم ہو جاندی دنیا دی جیڑی دعا 2 نفل پڑھن تو بعد تسی کرو اگر قبول نہ ہوئے تو مینوں پھڑ لیا جائے تنہائی ہوئے گڑ گڑا کے دعا کریں 2 نفل پڑھ کے کر پھر انشاءاللہ تیری دعا ڈائریکٹ عرش تے کینگریاں نہ جا کے ٹکرائے گی کون کہندا رب قبول نہیں کرتا لیکن ایک کری انہوں یار منا کے ویکھو تے صحیح اسی ہن دعا کردے ہی نہیں کدی منگدے ہی نہیں کدی تنہائی چ روئے ہی نہیں ساڈے تے جلسے بھی ہن ٹھیٹر بن گئے نے تنہائی چ گڑ گڑاؤ دنیا چ تھوڑا روو گے مول قیامت نو بہتا پئے گا تے قیامت دے دن جہنمی بہتا رون گے مول پینا ہی کوئی نہیں اس واسطے میرے بھائیو آؤ جڑا ماں باپ دا خدمت گزار ہے اللہ دی دعا رد نہیں کر دے بین دلیل صحیح مسلم کرندہ اویسے تے آقا فرماندے نے عمر تو مکے جانا ہے اوتھے کرندہ اویس آئے گا تے او دے کولوں دعا ضرور کرائیں اللہ دی دعا رد نہیں کر دے اللہ دے رسول او دا عمل کیے فرمایا او بڈی ماں دا خدمت گزارے بڈی ماں دی خدمت کرن دی وجہ تو رب نے کدی او دی دعا رد ہی نہیں کی تھی آقا دنیا تو چلے گئے ابو بکر چلے گئے حضرت عمر مکے جاندے نے تے ویندے نے کرن دے وچوں قافلہ کیڑا ہے پوچھیا ویس کتھے ویا ویس نو ویندے نے مدرا جیا کاتے کالا جیا رنگے تے چھوٹیاں جیاں اکھاں نے نک چوڑا ہے یہ نہ خوبصورت بھی نہیں تے حضرت عمر آندے نے ویس میرے واسطے دعا کر اللہ تیری دعا رد نہیں کر دے ویس آندے نے عمر جی تواڈے تے لیلو نہار نبی دے نال گزرے نے پیغمبر دے گوڈے نہ گوڈا لا کے بہن والے آ تے نبی دیاں نگہ بانیاں کرن والے آ پیغمبر تے پیرا دین والے آ دعا میرے کولوں کرانا پیا تو تے خلیفۃ المسلمین ہے فرمایا جی تواڈے بارے چ زبان نبوت دا اعلان ہے تے فرمایا ویس تینوں پتہ ہے میرا عقیدہ ہے کہ جہان غلط ہو سکتا ہے سونے محمد دی زبان غلط نہیں ہو سکتی صلی اللہ علیہ وسلم آقا نے فرمایا سی تے ہن دعا کیڑی کرائی ہے اویس عمر واسطے دعا کر دے اللہ عمر دے گناہ معاف کر دے اللہ ایک وقت آیا اویس آندے نے اللہ رسول ہن کلمہ پڑھ لیا محبت والی اخیر ہو گئی ہے تھوڑا چہرہ ویکھ کے صحابی بننا چاہنا صحابیت دا منصب کو چھوٹا جے عمر نو دی عبادت ایک پلڑے چ تے آقا فرماندے نے صحابی دا میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ عمر نو دی عبادت حضرت عمر نو علیہ السلام دی عمر 1780 سال سی بال نے 1750 بھی لکھی یعنی اینی عبادت لیلو نہار دی ایک پلڑے چ تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے ایک نظر دیکھنا ایک پلڑے چ چھوٹا منصب ہے لیکن آقا فرماندے نے اویس ماں زندہ ہی جی اللہ رسول ماں تے زندہ ہے فرمایا بڈی ماں دی خدمت کر تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی صحابیت دے منصب نالوں ماں دی خدمت نو نبی پاک نے مقدم رکھے ہے یہ تو وڈی عظمت کی بیان کرا دسو او بوڑھے والدین دی عظمت کی بیان کرا حضرت عیسیٰ علیہ السلام نے نا تے انہاں دے بارے سے نہیں قرآن چاہیا وَبَرَّمْ بِوَالِدَتِي حضرت عیسیٰ بھی اپنی والدہ نہ نیکی کرنا لے نبی یوسف علیہ السلام نے بادشاہی دا تخت ملیا ماں باپ آؤندے نے ماں باپ نو کتے بنایا اپنے تخت تے وَرَّفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ وَخَرُّوا لَهُ سُجَّدًا نبی یوسف نے کی دسیا ہے بندہ دنیا دے کسے مقام تے بھی پہنچ جائے اگر تو بادشاہ پرائم منسٹر چیف منسٹر ہیں تیرا باپ تینوں ملن واسطے آ گیا اپنی کرسی چھڈ کے اوتھے اپنے باپ نو بٹھا
او میرے بھائیو، والدین دی خدمت جڑی ہے بڑا اچا تے سچا عمل ہے۔ آئیے میں ایک اور حدیث بیان کرن لگا، تسی حیران ہو جاؤ گے۔ کتاب القبائر باب بر الوالدین، باب حقوق الوالدین، اس حدیث بھی مرفوع ہے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ۔ اس حدیث راوی نے اصحاب الاراف، اجرین 9ویں پارے سورہ اعراف ہوندی ہے، یہ اعراف جنت تے جہنم دے درمیان ایک جگہ ہے۔ تے حضرت عبداللہ بن عباس فرماندے نے اے کچھ لوگ اوتھے کھلون گے اعراف دے اوتے، اے کون لوگ نے جڑے جنت چ نہیں جا سکن گے تے جہنم چ بھی نہیں جا سکن گے؟ فرمایا خرجو الی الجہاد بغیر رضا آبائہم و امہاتہم، جنہ ماں باپ دی اجازت تو بغیر جہاد کیتا ہوئے گا، یہ چیز انہاں نو جنت چ نہیں جان دے گی، تے جیڑی شہادت اللہ دے راج لئی ہوئے گی وہ جہنم چ نہیں جان دے گی حتی یقضی اللہ امرا۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے انہاں دا معاملہ اللہ دے سپردی ہوئے گا۔ آئیے میں اگے چلا۔ حضرت جہمہ رضی اللہ تعالیٰ عنہ نبی دے صحابی نے آندے نے سونیا میں جہاد تے جانا چاہنا۔ آقا فرماندے نے تیری ماں زندہ ہے؟ جی اللہ دے رسول زندہ ہے۔ فرمایا جا میرے یارا بڑھے ماں باپ دی خدمت کر، اللہ تینو جہاد دا ثواب عطا کر دوے گا۔ اگے آئیے نا، ایک صحابی آندہ اللہ رسول میں ہجرت واسطے چلا تے میرے ماں باپ دو میں رون ڈے نے۔ آقا فرماندے نے واپس لوٹ جا، جویں بڑھے ماں باپ نو روا کے آیا اویں ہسا، اللہ تینو ہجرت دا ثواب عطا کر دوے گا۔ سبحان اللہ۔ تے قیامت دا دن تین بندے ایسے نے جنہ وال اللہ نے نظر اٹھا کے ویکھنا ہی نہیں۔ انہاں دے وچوں پہلا کون ہے؟ العاقل والدی ہے، جڑا والدین دا نافرمان ہے، اللہ نے اے دے وال ویکھنا بھی نہیں جے۔ تے والدین دے نافرمان تے اللہ دی لعنت ہے۔ تے ایک گل یاد رکھ لو نوجوانوں، جس ٹوپے دینا جے اس ٹوپے لینا بھی جے۔ دنیا مکافات عمل ہے، جویں بڑھے باپ نہ تو اج کریں گا تیری اولاد بھی مینوا ان اوویں ہی کرے گی۔ ساڈے سامنے حال دا سچا واقعہ ہے۔ ایک بندے نے پیو نو چک لیا، وہ نہر چ لگا سٹن، تے اتوں باپ آندا پتر تھوڑا اگے کر کے سٹ، ایتھے ہی میں اپنا پیو سٹیا سی۔ وہ تھلیوں حیران ہو کے کہنے لگا ابا یہ دادا ایتھے سٹیا سی؟ ہاں پتر میں تیرے دادے نو سٹیا سی، تو منو سٹن آ گیا ہے، تے تیرے چار پتر نے کل نو تینوں بھی ایتھے سٹ جان دے۔ جس ٹوپے دینا ہے اس ٹوپے لینا بھی نہیں پینا ہے۔ انہوں نے کہا ابا پھر چل واپس چلیے گھر، اج تینوں سٹاں گا، میرے جمے بھی منو ایتھے ہی سٹن گے۔ میرے بھائیو ابے نو تو کر کے بلانا نا، تے تیری اولاد بھی تینوں تو کر کے بلائے گی، جی کر کے نہیں بلائے گی، کیونکہ قرآن بالکل بین دلیل ہے۔ پوری زندگی حضرت ابراہیم نے یا آباتی آکھیا ہے، یا آباتی۔ آباتی دا معنی کی ہے؟ اے میرے ابا جی، اے ابا جی، اے مشرک پیو ہے، یا آباتی یا آباتی۔ تے اگو باپ کی آندا ہے او گل سن ابراہیم، لا ارجمنک وہجرنی ملیا، تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا۔ اے میرے علاوہ دی توہین کرن تو بعد نہ آیا، تے اگوں پھر بھی غصے چ نہیں آئے۔ آندے نے قال سلام علیک ساستغفر لک ربی، ابا جی میں تھوڑے واسطے بخشش ہی منگا گا۔ پوری زندگی مشرک پیو نو ابا جی آکھیا ہے، تے پھر رب نے اگو پتر کیسا دیتا ہے؟ پتر اج 3 دن ہوئے نے میں تینوں اللہ دے راہ چ ذبح پیا کرنا وا۔ فلما بلغ معه السعی قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ پتر تینوں اللہ دے راج ذبح پیا کرنا۔ فرمایا ابراہیم مشرک اور او جڈ پیو نو ابا جی کہن والیا، او دا ادب کرن والیا،
تینوں سلا کی دیتا ہے؟ تینوں اگوں پتر دیاں گا جہاں نام اسماعیل ہوئے گا، وہ دے اتوں دی ٹرک بھی لنگ جائے تھلیوں سی نہیں کرے گا. بول دے نہیں. پتر تینوں اللہ دے راج ذبح پیا کرنا. تو انہیں کی کیا یا میں سوچ کے کل دساں گا، میرے نہ گل نہ کرو. ابا جی کو خواب گل سنان والی چھری پھیرنا بھی کو خواب ہے نہیں. یا ابت افعل ما تؤمر، سوچن دی لوڑ ہی نہیں. جویں اللہ نے کیا ہوئے کر گزرو. سبحان اللہ. اور جدوں بڈھے پیو مشرک دی خدمت کرو پھر اللہ پتر اسماعیل ورگے دیندا ہے. یہ گل یاد رکھو چوتھی والے ہو. گھر لے گئے تے بی بی ہاجرہ نو آندے نے اینو سرما پا دے، کنگھی وا دے، چھری للئی، رسا للیا، ٹر پہ کدھر؟ مینا دی طرف. شیطان آندا ہے ہاجرہ تینوں پتہ ہے ابراہیم کدھر گیا ہے؟ کدھر گیا ہے؟ وہ پتر نو نال لے گیا ہے وہ دے گلے تے چھری پھیرن واسطے. آندھی کو گل کرن والی کر کدی پیواں نے پتراں نو چھریاں پھیریاں نے تے وہ گو آندھی ہے نہیں. وہ آندا مینوں اللہ نے کہا تے ماں ہاجرہ میں تیری استقامت تو بھی جگ وار دیا. پتہ کی آندیاں نے؟ آندیاں نے ایک بیٹے دی جگ جے کر ہوون لکھ ہزاراں، میں او بھی حکم الہی کارن تے ایک ایک کر کے واراں. مینا چامنے سا شیطان آیا اسماعیل کو، وہ انہیں چھری پھیر چنیاں چھڑا کے نہ جا واہ پیش نہیں گئی. جمرہ اولا تے آندا ہے میرے خلیل نے 7 کنکر مارے بسم اللہ اللہ اکبر پڑھ کے. جمرہ وسطیٰ تے آیا پھر 7، اخرا تے آیا پھر 7. عرشاں تو آواز آندی ہے میرے خلیل تو تینوں پرا کرن واسطے مارے نے، مینوں تیری ادا یہ نہیں پسند آ گئی ہے. میں قیامت تک انہاں 21 کنکریاں نو اپنے حج دا حصہ ہی بنا چھڑے. اکو گھر دیاں اداواں دا نام شیخ حج ہے. ایک گھر دیاں اداواں دا نام، صرف ابراہیم دے گھر دیاں اداواں دا نام حج ہے. شاہی کدی ہے؟ اما ہاجرہ دی. قربانی کدی ہے؟ حضرت ابراہیم دی. مقام ابراہیم کیڑا ہے؟ بولیے. زمزم کتھوں نکلے ہے؟ اللہ اکبر. تے حضرت ابراہیم علیہ السلام تے نبی اسماعیل میدان مناج آمنے سامنے کھڑے نے تے پتر آندا ہے ابو جی اے چھری نو چنگی طرح تیز کر لو، تھوڑی عمر وڈیری ہے تے کتے ہو سکے تسی چھری پھیرو پھرے نہ تے مینوں تکلیف ہوئے گی. تے آقا فرماندے نے قربانی دا جانور ذبح کرنا ہے پہلو چھری نو چنگی طرح تیز کرو. تے بیٹا آندا ہے ابا جی میریاں لتاں باواں بن لیا جے، جدو چھری پھیرو گے تے میں تڑفاں گا کتے خون دے چھٹے تیری چادر تے پہ گئے قیامت نو گستاخاں دے وچوں نہ اٹھایا جاواں. مثال پیش کرو نا. اللہ اللہ اللہ. جدو حضرت اسماعیل علیہ السلام پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو، خلیل الہی تسی کمزور متاں وڈے نہ کائی ہووے تکلیف میرے تائیں. دجی وصیت بنو لتاں باہاں بھی میریاں ذبح دے ویلے تڑفاں 4 چفیریاں، خون نہ پہ جائے اتے چادراں تیریاں ہوواں بے ادباں وچوں نائی. تیجی وصیت تھوڑی عمر وڈیری ہے، تھوڑے ہتھی ہن موت آونی میری ہے، صبر کمایو رکھیو وڈی دلیری ہے، صبر بغیر چارہ نہیں. چوتھی وصیت حضرت بھول نہ جاونا میرا سلام میری ماں نو پہنچاونا. چوتھی وصیت حضرت
ਭੁੱਲ ਨਾ ਜਾਵਣਾ ਮੇਰਾ ਸਲਾਮ ਮੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਪੁਚਾਵਣਾ ਆਣ ਕੇ ਛੇਤੀ ਟੁਰ ਚੱਲਿਆ ਪਰਾਉਣਾ ਖਿਦਮਤ ਦਾ ਮੌਕਿਆ ਮਿਲਿਆ ਨਹੀਂ। ਪੰਜਵੀਂ ਵਸੀਅਤ ਹਜ਼ਰਤ ਕਰਮ ਕਮਾਵਿਓ ਲਹੂ ਬਿਨਾ ਕੁੜਤਾ ਮੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਪੁਚਾਵਿਓ ਸਬਰ ਕਮਾਵੇ ਇਹ ਨਸੀਹਤ ਫਰਮਾਵਿਓ ਸਬਰ ਬਗੈਰ ਚਾਰਾ ਨਹੀਂ। ਛੇਵੀਂ ਵਸੀਅਤ ਮੇਰੇ ਹਾਣੀ ਮੇਰੇ ਨਾਲ ਸਨ ਖੇਲਦੇ ਫਿਰਦੇ ਸਾਂ ਇਕੱਠੇ ਜਿਵੇਂ ਫੁੱਲ ਨੇ ਰਵੇਲ ਦੇ ਆਣਗੇ ਘਰ ਸਾਡੇ ਟਹਿਲਦੇ ਤਕਲੀਫ ਹੋਵੇਗੀ ਅੰਮਾ ਤਾਈ। ਸਤਵੀਂ ਵਸੀਅਤ ਜੇ ਪੁੱਛਣ ਬੱਚਾ ਕਿੱਥੇ ਗਵਾਇਆ ਈ ਆਖਿਓ ਮੈਂ ਉਹਦੇ ਕੋਲ ਛੱਡ ਆਇਆ ਈ ਜੋ ਤੇਥੋਂ ਤੇ ਮੇਥੋਂ ਚੰਗਾ ਰੱਖੇਗਾ ਸਾਇਆ ਈ ਜ਼ਾਇਆ ਕਰੇਗਾ ਹਰਗਜ਼ ਨਹੀਂ। حضرت ابراہیم علیہ السلام نے لٹا لیا تے چھری چلانی شروع کر دیتی ہے اپنی آنکھاں تے کپڑا بنے ہے منہ دے منہ لٹاندے نے تے چھری چل دی نہیں فرمایا نہیں چھریے تو چل دی کیوں نہیں چھری آندی ہے خلیل میں تیری منا کہ رب جلیل دی منا تو خلیل چاندہ گلا کٹ جائے جلیل آندہ نی چھریے تو میرے اسماعیل دا لوں بھی نہیں کٹنا چھری دی فطرت کٹنا ہے مقابلے چ قدرت آندی ہے تے فطرت ناکام ہو جاندی ہے اللہ اللہ پانی دی فطرت ڈوبنا ہے مقابلے چ قدرت آئی تے پانی نے ڈبن نہیں دیتا میرے یونس نو اللہ نے ڈبن نہیں دیتا آئیے آگ دی فطرت جلانا ہے جدو تو آواز آئی قلنا یا نارو کونی بردوں و سلاما علی ابراہیم ایتھے بھی آندے نے خلیل نہیں چھریے کٹ دی نہیں ادھروں چھری چل پئی تے آواز آندی ہے آندے نے اللہ فرماندے نے قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین ان ھذا لہو البلاء المبین وفدیناہ بذبح عظیم اللہ نے خلیل پیپر بڑا مشکل سی پر 100/100 نمبر لے کے پاس ہو گئے ہیں اب دیکھو نا پیچھے جائیے اللہ نے اذ قال لہو ربہ اسلم قال اسلمت لرب العالمین فرمایا بردار ہو گیا اللہ ہو گیا فرمایا نہیں اجے نمرود نو واز کر ہون فرما بردار ہویا فرمایا نہیں قوم نو واز کرو کر دیتی ہے فرما بردار ہویا فرمایا نہیں اے چیخا جی چھال مار دے مار دیتی ہے اللہ ہون فرما بردار ہویا فرمایا نہیں اپنا ملک چھڑ کے نا دوسرے ملک ٹر جا اللہ ٹھیک ہے ہون فرما بردار ہویا فرمایا نہیں اچھا ہون اس طرح کرو اے جڑی بیوی ہے نا تھوڑی جوان تے نکاح جا بچہ ہے انہوں جنگل چ چھڑیا تے پیچھوں موڑ کے بھی نہیں ویکھنا نالے بھی شرط ہے او بے وادن غیر ذی زرعن عند بیتک المحرم نہ دکان ہے نہ مکان ہے جنگل بھی آبان ہے جمادات ہی جمادات پیچھوں موڑ کے بھی نہیں ویکھنا جدو اس طرح چھڈ کے نا تے نبی ابراہیم نے اونٹ واپس ٹوریا نا تے بی بی حاجرہ پتہ کی آندیاں نے پیچھوں کدے حوالے کر کے ٹریاں پیاریا کدے حوالے کر کے ٹریاں پیاریا درندیاں دے جنگل وچ سانو تو اتاریا نبی نے پیچھا مڑ کے دھیان نہیں ماریا ٹوریا اونٹ واؤ وائی پجا جد اونٹ حضرت پیچھا نہ ویخ دے کھلو گئی ہے مائی اج
ਲਿਖਨੇ ਨੇ ਲੇਖ ਦੇ ਤੁਸੀਂ ਕਿਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਸਾਨੂੰ ਉਹ ਛੇਕ ਦੇ ਜਾਂ ਦਿੱਤੀ ਸਜ਼ਾ ਸਾਡੇ ਤਾਈਂ। ਅੱਲਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਸਫਾ ਪਹਾੜੀ ਤੇ ਚੜੇ ਥੱਲੇ ਹੋਏ ਹੱਥ ਚੁੱਕ ਲਏ, ਅੱਲਾ ਇਹ ਜੰਗਲ ਵੀ ਆਬਾਨ ਹੈ, ਦੁਕਾਨ ਨਹੀਂ ਮਕਾਨ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਕੋਈ ਇੱਥੇ ਆਬਾਦ ਨਹੀਂ, ਤੇ ਮੈਂ ਜਵਾਨ ਬੀਵੀ ਤੇ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਬੱਚਾ ਛੱਡ ਕੇ ਟੁਰ ਚੱਲਿਆ ਵਾਂ, ਤੇ ਅੱਲਾ ਹੁਣ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਹਿਫਾਜ਼ਤਾਂ ਕਰਨੀਆਂ ਨੇ ਤੇ ਤੂੰ ਹੀ ਕਰਨੀਆਂ ਨੇ। ਛੱਡ ਕੇ ਆ ਗਏ ਅੱਲਾ, ਹੁਣ ਮੈਂ ਫਰਮਾ ਬਰਦਾਰ ਹੋਇਆ ਕਿ ਨਹੀਂ? ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ। ਫਰਮਾਇਆ ਹੁਣ ਪੁੱਤਰ ਦੇ ਗਲੇ ਤੇ ਛੁਰੀ ਰੱਖ ਦੇ। ਜਦੋਂ ਛੁਰੀ ਰੱਖੀਏ ਤੇ ਆਸਮਾਨ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਫਲम्मा अस्लमा ओ इज़ क़ाल लहू रब्बुहु अस्लिम। हुण जवाब आया, हुण पूछया नहीं कि फरमा बरदार होया कि नहीं, उत्तों डायरेक्ट ही आवाज आउंदी है फलम्मा अस्लमा वतल्लहु लिल जबीन। अल्लाह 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 कहिंदे ने मेरे खलील तू 100/100 नंबर लैके पास हो गया। वतरकना अलैहि फिल आखिरीन, तू पेपर चो पास होया, एदा सिला की है? हुण क़यामत तक जिन्नियां कुर्बानियां होणगियां तेनू बराबर दा सवाब मिलदा ही रहेगा। ते इस्माइल तेनू मैं की इनाम दिता? तू बुढ़े प्यो की खिदमत करने वाली, फरमा बरदारी करने वाली अखीर कर छड़ी है, तेनू इनाम की दिता है? फरमाया बनी इसराइल चो नबूवत चुक के तेरे खानदान च लिया के हुण क़यामत तक नबूवत का दरवाजा ही बंद कर छड़िया। हुण क़यामत आ सकती है, इस्माइल तेरे खानदान चो नबूवत नहीं जा सकती। बाप की खिदमत का सिला मिले। इस वास्ते मेरे भाइयों बुढ़े वालदैन की खिदमत करो अगर दुनिया च कामयाब होना चाहते। खुदा की कसम खा के की। एक मेरे ना प्रोफैसर साहब दोस्त ने यार ने, तो मैं उन्होंने कहा जी वालदा थोड़े नाल होंदे ने? उहदा जिहड़ा जवाब सी ना अगों उन्हें मेरिया ਡੀਕਾਂ कड़ छड़िया। आंदा जी मैं वालदा नूं नहीं रखिया, वालदा ने मैनू रखिया, वालदा ने मैनू रखिया। खुदा दी कसम इस बुढ़ी माँ की खिदमत कर, तेरी मिट्टी नूं भी रब सोना ना बनाए तो यार मैनू फड़ ले। बुढ़े प्यो की खिदमत कर। साडे एक शेखूपुरे दे ने अपना चौरी मनशा गोपेरा, मैं गड्डी नवी लई ना तो शेखूपुरे प्रोग्राम सी, तो मेरा उन्हों का काफ़ी बजुर्ग ने माशाअल्लाह, तो कहन लगे मैं जी 3.5 करोड़ की लई है गड्डी, तो मुंडिया ने धक्के नहीं लै दी है, मैं तो नहीं हाँ पसरूरी साहब लैना चाहता, तो मुंडिया ने कहा नहीं अब्बा जी बहाना ही थानू ये देते हुए। मैं फिर मेरे को तेल शेरे का पूरा नहीं जो होंदा, तेल भी तुहां ही देना। अब्बा जी जिन्हें 3.5 करोड़ की गड्डी देनी है वो तेल नहीं देगा, देगा। आंदे धक्के नहीं लै के दी है, पहलू मैं फार्चूनर लई सी, हुण उन्हें ऐ लै दी है। तो मुंडिया को पता ही को नहीं पैसा किन्ना को, क्यों उन्हें माँ ते बाप नू राणे बना के रखिया है एक कमरे च बेहतरीन, और सारा हुक्म बाप का चलता है कुल्ली टोटली तौर पर। और वो डेरे ते लोग फैसले लैके बड़े फैसले करता है, इन्हें जज भी नहीं करते जिन्हें चौधरी साहब करते, लेकिन अज तक किते डंडी नहीं मारी उस बंदे ने, किसी को 1 रुपये की चाह नहीं पीती। इस वास्ते मेरे भाइयों जिहड़ा वालदैन का खिदमत गुजार है ना वो भुखा नहीं मरदा। नबी अलैहि सलाम की हदीस भी है, आका ने फरमाया जिहड़ा चाहता मेरी उम्र लम्मी होए ते मेरे रिज़्क च इजाफा होए, बुढ़े वालदैन की खिदमत तू कर, तेरी उम्र भी लम्मी कर देंगा, तेरे रिज़्क च भी इजाफा कर देंगा। इस वास्ते मेरे नाल अज़म बिल जज़म करो, जितने नौजवान ने इस पिंड दे बाहरों आए ने, इंशाअल्लाह असीं बुढ़े वालदैन की खिदमत करांगे। अगर कोई नाराज़ है किसी का बाप ते जाके बाप के पैर फड़ के उन्होंने मना लो, पता को नहीं रात को सुत्या भी उठना ही कि नहीं। इस हालत च दुनिया तो मर गया, तेरा माँ बाप तेरे ते राजी नहीं, दस अगे जाके जवाब की देगा।
بڑھے ماں باپ دی خدمت کیجئے، اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔ صاحب حسن سلفی صاحب دی پانچی داخلے، اللہ انہیں شفا عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عبادہ المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات۔ اللہم احسن عاقبتنا فی الامور کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ۔ اللہم انا ونعوذ بک من عذاب القبر وعذاب الحشر وعذاب السقر ونعوذ بک من عذاب جہنم ونعوذ بک من فتنة المسیح الدجال ونعوذ بک من فتنة المحیا والممات۔ اللہم انا ونعوذ بک من المعصم والمغرم۔ اللہ سلفی صاحب دی پانجی نو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ جنہ جنہ دے ماں باپ دنیا تو چلے گئے نے میرے سمیت، اللہ انہاں دیاں قبرانو جنت دیاں کیاریاں بنا۔ میرے اللہ جنہ دے والدین حیات نے صحت و عافیت والی لمبی زندگی عطا فرما۔ میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما۔ اللہ جنہ ساتھیاں دوستاں نے اج دے اس پروگرام نو رکھے ہے، اللہ انہاں دے رزق مالو جان چ برکات نازل فرما۔ میرے اللہ جتنے مسلمان بے نماز نے اللہ نمازی بنا۔ اللہ جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما۔ اللہ قبر حشر دیاں سختیاں کلو محفوظ فرما۔ اللہ جنہیں میرے علماء دوست تشریف لے آئے اللہ سب دانا قبول فرما۔ میرے اللہ سنو صحیح مانے اچھ اپنے بڑھے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرما۔ میرے اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ انہ دیاں قبرانو جنت دیاں کیاریاں بنا۔ اللہ میرے امی ابو دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ اللہ میری اہلیہ دی قبر نو بھی جنت دی کیاری بنا۔ میرے پائی عبدالحفیظ صاحب دی قبر نو بھی جنت دی کیاری بنا۔ اللہ میرے پائی مرتضیٰ دی والدہ نو اللہ صحت عطا فرما۔ صدیقی صاحب دے والد دی قبر نو جنت دی کیاری بنا۔ اللہ جنہ جنہ دے ماں باپ ٹر گئے اللہ انہ دیاں قبرانو جنت دیاں کیاریاں بنا۔ مولانا حسن سلفی صاحب دی جوانی علم و عمل قوت بیانی چلا برکات نازل فرما۔ حضرت قاری اظہار صاحب دے بزرگ ساڑی جماعت دے بہت بڑے قاری استاذ القرہ حضرت قاری یحییٰ صاحب دی قبر نو اللہ جنت دیاں کیاری بنا۔ اللہ جنہیں ساڑے علماء مولانا عبدالرشید ہزاروی صاحب دیگر رفقا علماء دنیا تو چلے گئے اللہ سب دیاں قبرانو جنت دیاں کیاریاں بنا۔ میرے اللہ قبر حشر دیاں سختیاں کلو محفوظ فرما۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔